ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا صلی اللہ علیہ وسلم عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ مل کے پڑھو الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا خاتم النبیین وعلا آلکہ واصحابکہ یا رحمت للعالمین صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا وسلم علیکہ یا حبیب
حبیب اللہ میرے سونیا من مونیا میرے سونیا من مونیا میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے میرے سونیا من مونیا میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا من مونیا میرے سونیا من مونیا میرا چین تو تے قرار تو میری شان میں میرا وقار تو میری شان میں میرا وقار تو آقا تیرے دشمنا نال دشمنی تیرے دشمنا مل کے پڑھو تیرے دشمنا نال دشمنی تیرے دشمنا نال دشمنی میرا ہر سجن تیرے واسطے میرے سونیا من مونیا میرے من مونیا میرا تن بدن تیرے واسطے میرے من مونیا میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لا محدود
حضور سرور انبیاء امام الانبیاء تاجدار مدینہ احمد مجتبیٰ سیدنا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گوہاں اللہ کریم ان الفاظاں دے تحت انہوں حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا، غزوہ بدر دے حوالے دے نال چند الفاظ تلاوت کیتے، فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا، سونیا محبوبہ تواڈے رب نے اس ویلے تواڈی مدد فرمائی مقام بدر تے جدو تسیں بے سرو سامانی دے عالم چسو۔ غزوہ بدر جس غزوے دے اندر امام الانبیاء علیہ السلام دے نال 313 دی تعداد ہے اور حالت روزے دی کفیت روزے دی حالت دے اندر اسلام اور کفر دی پہلی ٹکر، اسلام اور کفر دی پہلی جنگ اور بدر دے مقام تے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جان نثار غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جنہ دی تعداد صرف 313 ہیں، ادھر 1000 دی تعداد تو زیادہ لشکر جو کہ شراب و کباب اور رقص و سرور دی محفل دی مستی دی اندر مست نے، ادھر امام الانبیاء دے صحابہ دی عظمت تو قربان جائیے، صحابہ اللہ دا قرآن بھی پڑھ رہے ہیں، محمد عربی دے صلاۃ و سلام بھی پڑھ رہے ہیں۔ روزے دی کفیت ہے، روزہ بھی سب نے رکھے آئے، اللہ اکبر۔ تو نبی کریم امام الانبیاء علیہ السلام نے جدو ہجرت فرما لئی، رسول عربی علیہ السلام دے صحابہ نو ہجرت تو بعد بھی مکے دے کافراں نے سکھ دی زندگی بسر نہ کرن دیتی، بلکہ اذیتاں اور تکلیفاں دا دین دا معمول انہاں دا رہا کہ رسول اللہ علیہ السلام دے صحابہ نو جتھے بھی پانا، جتھے بھی کسی صحابی ملنا، انہاں ظلم و ستم کرنا۔ ابو سفیان دی معیت دے اندر کافراں دا ایک تجارتی قافلہ جو کہ ملک شام دیاں منڈیاں دے اندر تجارت دی غرض نال گیا، تو جناب رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو پتہ چلیا کہ قافلہ فلاں رستے تو آ رہا ہے۔ تو امام الانبیاء علیہ السلام نے اپنے صحابہ نال مشورہ فرمایا کہ صحابہ چونکہ کافران دا ایک قافلہ ہے تے سانو انہاں روکیا ہے، عمرے دی غرض دے نال اسی جا رہے ساں تے سانو انہاں ڈکیا، تے کیوں نہ ہوئے کہ اسی انہاں دا قافلہ روکیے تاکہ انہاں نو احساس ہوئے، اسلام دی پاور دا پتہ چلے۔ تو صحابہ اکرام رضوان نے عرض کی تھی، یا رسول اللہ فدا کا ابی و امی، سونا ساڑھے ماں باپ تیرے قدمہ تو قربان جان، جو یا سیدی یا رسول اللہ تو ہڈا حکم ہوئے گا، ساڑھا تن من دھن ہر چیز کملی والیا تیرے اشاریاں تو قربان ہے۔ امام الانبیاء علیہ السلام دے صحابہ جڑے لے بات ہوئی اور اے
چلدی چلدی خبر کافراں تک بھی پہنچی تے ابو جہل تمام کافراں نے اکٹھ کیتا اور انہاں کہا کہ بدر دے مقام تے سب نو پہنچنا چاہیے، چونکہ سارے دا مال، سارے کافراں سرداراں دا مال ابو سفیان دے کولے تے، اس کر کے ابو سفیان نو اگر نقصان پہنچدا ہے تے پھر سب نو نقصان پہنچے گا۔ سارے کافراں کٹھ جوڑ کر لیا، سارے کافر چل پے جنگی حالات لے کے، جنگی معاملات، جنگی خیالات، جد کہ امام الانبیاء علیہ السلام دا جنگ دا ارادہ نہیں، صحابہ دا جنگ دا ارادہ نہیں سی، صرف قافلے نو ایک ڈکنا سی، روکنا سی تک کہ کافران نو پتہ چل جائے کہ محمد عربی دے غلام کمزور نہیں، رسول اللہ دے غلامہ دا جذبہ کمزور نہیں۔ عزیزان گرامی، جدو امام الانبیاء علیہ السلام دے جان نثار اور سرکار دے صحابہ اکرام علیہ رضوان نے حضور دی بارگاہ دے اندر عرض کیتا کہ یا رسول اللہ جو حکم ہو بے، ادھر کافرانو پتہ چلے آتے ابو سفیان نے رستہ اور تبدیل کر لیا، اور رستے تو چل پیا، ادھر کافران نے بہت تیاری کر کے بدر دے مقام دے وال آن لگے، جنہ دے اندر بڑے بڑے سردار کافران دے موجود نے، اور کافر جڑے ویلے مکہ المکرمہ تو چلے تے سرکار تک اطلاع پہنچی، غلام مصطفیٰ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے آؤ تے پورے ارادے نال، پوری چال نال اور پورے آلات جنگی دے نال سونے آؤ تے جنگ دی گرد نال پہ آؤں دینے۔ نبی کریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ جے جنگ لڑن واسطے آ رہے ہیں نا پھر کرو تیاری۔ ان صحابہ اکرام علیہ رضوان جان نثار نے مصطفیٰ کریم آقا امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دے غلام تیار ہو گئے نے، تعداد کنی ہے 313۔ عزیزان گرامی 313 دی تعداد نبی کریم امام الانبیاء دے غلامہ دی، جدے اندر جوان بھی موجود نے، جدے وچ بچے بھی موجود نے، جدے وچ بزرگ بھی موجود نے۔ اے جس ویلے جان نثار نے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم چلے نے، امام الانبیاء کریم آقا علیہ السلام اس قافلے نو لے کے جڑے ویلے چلن لگے، اللہ اللہ قربان جاواں، ادھر امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں، ادھر سرکار دے جان نثار 313 دی تعداد، اللہ اکبر۔ قافلہ مدینہ طیبہ دے وچوں چلن لگا ہے، جڑے ویلے مدینہ طیبہ وچوں چلن لگا ہے، ادھر جناب نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلام، امام الانبیاء علیہ السلام دے غلام حضرت افرار رضی اللہ تعالیٰ عنہ دے دو ننے ننے بیٹے جناب معاذ تے معوذ، انہ دی والدہ نے بلا کے فرمایا وے بیٹا یاد رکھو اگر تواڈے باپ دنیا تے ہوندے او نال نبی پاک دے ٹر پیندے، چلو تسی امام الانبیاء دے نال چلو، اج مینوں اے رتبہ اے مل جائے گا، مقام اے مرتبہ مل جائے گا، یا میں غازیاں دی ماں بن جاواں گی یا شہیداں دی ماں بن جاواں، یا غازیاں دی ماں دا رتبہ یا شہیدان دی ماں دا رتبہ لب جائے گا۔ عزیزان گرامی جڑے ویلے نبی کریم امام الانبیاء دے غلام چلے نے، ادھر ننے ننے سپاہی جدوں نبی کریم امام الانبیاء دی نگاہ نبوت پئی، میرے آقا امام الانبیاء نے فرمایا او کاکا ٹر جاؤ، پیچھے مڑ جاؤ۔ عرض کیتی سونیا ماں دے نال وعدہ کر کے آیا، ساڈا باپ سر تے نہیں، سونیا ساڈی ماں نے وعدہ لے آوے، کملی والیا اگر اسی بچے ہیں، اگر عمرہ چھوٹیاں نے پر مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا ساڑھے وچ بھی طاقت ہوئیے، اسی میں اس ارادے نالی نکلے آں میرے سونے آں من مونے آں، میرے
सोने ए मेरा तन बदन तेरे वास्ते मेरे सोने कुर्बान जावा नबी दे गुलामां दे जज्बे तो छोटियां उमरां ने अर्ज कीती माज़ाक दे काजल वालिया ए खुदा दी खुदाई दे बादशाह नबी मुस्तफा जाने रहमत सोने मां नाल वादा करके आया बाप होंदा इस काफले दे नाल साडा बाप चलदा पर मां ने हुक्म दिता है पिछे मुड़ के नहीं जावांगे माज़ाक दे काजल वालिया साडियां नन्नियां नन्नियां जाना भी तेरे कदमां तो कुर्बान क्यों तू खुदा दा प्यारा रसूल बन के आया है मेरे सोने सारे मिलके पढ़ लो मेरे सोने मेरा तन बदन तेरे वास्ते मेरी सोच विच हाँ मेरी सोच विच तेरे तज़किरे मेरी सोच विच मेरा हर सुखन तेरे वास्ते मेरे अजीज़ाने करामी इमामुल अंबिया माज़ाक दे काजल वाले नबी मुस्तफ़ा जाने रहमत सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया उमरा छोटियां ने वापस लौट जाओ मां दा सहारा बनोगे अर्ज की थी वदुहा दे चेहरे वाले मां ने इजाजत दी असी आए ते नाल ही अर्ज की थी सोने साड़ी कुश्ती करा लो सरकार ने फरमाया वड्डा कबूल है फरमाया छोटिया तू वापस टुर जा अर्ज की सोने जिस अम्मा ने इनू पाले आए उसे मां ने मैनू भी पाले इमामुल अंबिया करीम आका अलैहिस्सलाम ने फरमाया छोटा वापस मुड़ जाए अर्ज की सोने मां नाल दोवें वादा करके आया ते सोना साडी कुश्ती करा लो इमामुल अंबिया माज़ाक दे काजल वाले नबी मुस्तफा जाने रहमत दे सामने जेड़े वेले इजाजत मिली कुश्ती दी कुश्ती पे करदे ने छोटा बड़े दे कन विच कहंदा है ए बड़ा लजपाल नबी आ ए बड़ा करीम नबी आ ए बड़ा करीम मुस्तफा जाने रहमती जिन्नू कबूल कर लैन उन्नू फिर पिछे नहीं रखते उन्नू फिर नाल ही लै जांदे ने तेनू ते नबी पाक इमामुल अंबिया ने कबूल कर लिया वे जानना है मां ने दोवां कोलों वादा ले आए इंज करी जदों मैं लागे आवां हथ लावां थले डिग जावीं मैं तेरे सीने ते बह जागा मैनू भी नबी पसंद फरमा ले मैनू भी इमामुल अंबिया पसंद कर लैणगे करीम आका मैनू भी नाल चल नाल ले जाणगे इधर जेड़े वेले इस तरी जनाबे कुश्ती दा मामला आया हुण वड्डा छोटे दे नाल छोटा वड्डे दे नाल जदों बड़े नू जनाब इंज करके सीने ते हाथ मारे छोटे ने वड्डा डिग पिया छोटा सीने ते बह गया नबी पाक इमामुल अंबिया दे चेहरे ते मुस्कुराहट आ गई फरमाया दोनों ही कबूल जे दोवां नबी नाल लैके टुरे इधर वेख्या इमामुल अंबिया ने जनाबे साद दा छोटा भाई जनाबे उमैर 14 तो 16 साल दी उम्र है सरकार ने फरमाया जा तू वापस मुड़ जा अर्ज की या रसूल अल्लाह सोने माज़ाक दे काजल वाले मदीने दिया लाड़िया मैं ते सिरा देना लाया मैं तनवार देवा मैं मनवार देवा मैं तनवार सोने जिस्म दी जान कोई मानी नहीं रखदी मैं तनवार देवा मैं मन ए मैं तनवार देवा मैं मनवार देवा
مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے عزیزاں گرامی چھوٹا ہے بڑا ہے جوان ہے بچہ ہے بوڑھا ہے ساریاں دا جذبہ ہے کہ ساریاں دی زبان دا ترجمہ انج کر لو ہر ایک نبی دا غلام اے جذبہ لے کے نال ٹرے آوے ساریاں دا جذبہ ہے وے رسول اللہ تو صدقے جان میری رسول اللہ تو صدقے روزے دی حالت رمضان المبارک دا مہینہ ہے تے سارے جناب نبی دے غلامہ دا یہی جذبہ لکھاں سلامونا ہستیاں نو رسول اللہ تو صدقے اے جان میری اے فانی زندگی قربان میری اے فانی زندگی سرکار نے سارے انو قبول فرما لیا کی کیتا حضور نے سب نو قبول فرما لیا سرکار لے کے ٹرے ایک قافلہ مدینہ طیبہ تو چلے آ صحابہ اکرام نے رضوان سرکار دے غلام 313 اللہ اکبر جڑے ویلے بدر دا مقام آیا 12 رمضان المبارک نو امام الانبیاء علیہ السلام مقام بدر تے تشریف لے آئے مقام بدر تے جا کے جس ویلے سرکار دے صحابہ اور ایک مقام تیار کیتا گیا آج اس مقام تے مسجد ہے عریش یعنی چھپر نما جگہ بنائی گئی اچھی جگہ تھی کہ تاکہ ساڑھے آقا امام الانبیاء اپنے غلامہ دا مارکہ بدر ویکھن کہ رسول اللہ تے درود پڑھن والے برود والے آتے کنے پاری نے امام الانبیاء علیہ السلام دے صحابہ اور اس مقام تے صحابہ اکرام علیہ رضوان دے اندر فرمایا کہ بدر دا مقام ہے تو سرکار دے گرد پیرا کون دے گا تمام صحابہ خاموش ہو گئے جناب حیدر کرار مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ نے آپ کو لوگ کسے پوچھے ایسی نا حضور سب تو زیادہ شجاع کون ہے لوکاں وچوں کون ہے سب تو زیادہ بہادر طاقتور دلیر تو جناب مولا مشکل کشا رضی اللہ عنہ فرماتے ہیں جدو بدر دا مقام سی نا تے صحابہ وچے گل چل نکلی کہ سرکار دے گرد پیرا کون دے گا اے خدا دی امانت ہے مصطفیٰ جان رحمت نبی پیرا کون دے گا سارے صحابہ سکوت اختیار کر لیا چپ کر گئے جناب تاجدار صداقت نے اگے قدم بڑھایا آکھیا پیرا صدیق اکبر دین گے مصطفیٰ اللہ اکبر تو اس مقام تے سرکار جلوہ گر نے مقام عریش تے اور جس ویلے 16 بدر آیا 16 رمضان المبارک آیا نا مقام بدر دے اندر 16واں روزہ آیا تو نبی کریم امام الانبیاء دے ہاتھ مبارک دے اندر چھڑی ہے تو سرکار چھڑی دے نال نشان لگا رہے ہیں دائرے چھوٹے چھوٹے لگا رہے ہیں میدان بدر دے اندر امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت دے صحابہ فرما دینے کریم آقا امام الانبیاء نے 16 رمضان المبارک یعنی 17 نو جنگ ہوئی 16 رمضان المبارک نو سرکار نے دائرے لگائے انج نشان لائے نے امام الانبیاء محض حق دے کاجل والے نبی نالے نشان لا دینے نالے مصطفیٰ جان رحمت نبی فرما دینے کل ایتھے فلاں کافر مرے گا کل ایتھے فلاں کافر مرے گا میرے نبی نے فرمایا کل ایتھے ابو جہل دا لاشا تڑپے گا ایتھے جناب امیہ دا لاشا تڑپے گا سرکار نے ایک ایک دا نا لے کے نشان لائے نے امام الانبیاء کریمہ علیہ السلام دے غلام فرما دے نے رب کعبہ دی قسم ہے جس کافر دے نا دا نشان لائے آوے نا انچ ایدر ڈگے آئے نا انچ ایدر ڈگے آوے سردیاں اکھاں نال ویکھے آئے جتھے امام الانبیاء نے نشان لایا سی او کافر اوتھے ہی جہاں کے ڈگے آئے
16 رمضان نو سرکار نے نشان لائے تے 17 رمضان المبارک دا دن آیا. ہن ادھر صحابہ روزے دی حالت، چند کھجوراں چند کٹ پانی، اے سحری افطاری. اللہ اکبر. سرکار دے ودھوہا دے چہرے نو ویکھ کے ہی دل بھر جاندے سن. اللہ اکبر. جس ویلے 17 رمضان المبارک دا دن آیا تو امام الانبیاء علیہ السلام دے غلاموں ادھر ابو جہل ٹولا رقص و سرور گانے باجے دیاں محفلاں وچ مبتلا نے اونٹ ذبح کر کے کھائے جا رہے نے. رقص و سرور دی محفل ہے اور شراب و کباب دا سلسلہ ہے. ادھر نبی پاک دے غلامہ دیاں عظمتاں نو لکھاں سلام جڑے روزے دی حالت وچ نے، قرآن بھی پڑھ دے نے، محمد عربی تے درود و سلام بھی پڑھ دے نے. 17 رمضان المبارک دا دن آیا. ابو جہل والوں اتبا کافر آیا اور ایدہ بھائی شیبہ آیا اور اس دا بیٹا ولید آیا. میدان دے اندر جڑے ویلے آئے تے آ کے نا للکاریا حال میں مبارکن کون ہے جڑا ساڑھے سامنے آئے؟ سانو سارا عرب جاندہ ہے. کیا کیا سانو سارا زمانہ جاندہ ہے، سارا جگ جاندہ ہے. نبی دے صحابہ بولے، فرمایا تسی آندے ہو سانو سارا جگ جاندہ ہے، اوے سانو سارا جگ بھی جاندہ ہے، محمد دا رب بھی جاندہ ہے. سنو نبی کریم امام الانبیاء دے غلاموں، جس ویلے 17 رمضان المبارک دا دن آیا، مقام بدر ہے. ادھر امام الانبیاء علیہ السلام 313 غلام، بچے بھی، جوان بھی، بوڑھے بھی. ادھر 1000 دی تعداد تو زیادہ لشکر ہے، روزہ بھی نہیں، ادھر روزہ بھی ہے. جس ویلے کافر سامنے آئے نے، نبی کریم امام الانبیاء دے غلاموں تمام صحابہ کرام رضوان مازاغ دے کاجل والے نبی دے غلامہ دی عظمت نو لکھاں سلام. حضرت حذیفہ کھڑے ہو گئے نے. جناب حذیفہ عرض کر دے نے، اے مازاغ دے کاجل والیا، خدا دی خدائی دیا لاڑیا، ودوہا دے چہرے والیا، سونیا مینو حکم دیو میں اینا ظالمانو دساں، اینا دشمنان مصطفیٰ نو میں دساں، اسلام دے دشمنانو میں نہ دی جان کٹ کے دساں. نبی دے غلامہ دا کی جذبہ ہے، کی کمال ہے، کی مقام ہے. اللہ اکبر. اللہ ادھر امام الانبیاء علیہ السلام نے فرمایا، اجلس یا حذیفہ، حذیفہ تو بیٹھ جا. جناب حذیفہ امام الانبیاء علیہ السلام دا حکم سن کے بیٹھ گئے نے. جڑے لے بیٹھے نے حکم رسول نو تکمیل تک پہنچان واسطے جدو بیٹھے، ادھر جناب امام الانبیاء کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت عوف رضی اللہ تعالیٰ عنہ اور جناب حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ اور جناب حضرت امام الانبیاء علیہ السلام دے غلام جناب معاذ رضی اللہ عنہ، تینوں انصار صحابہ اٹھے. جسے لئے انصار صحابہ اٹھے، چونکہ میرے آقا امام الانبیاء نے انصار کلومی پوچھے آوے، مہاجر کو مہاجرین کلومی یہ سرکار نے مشورہ لے آوے، پر انصار تو بھی قربان جاما. آکھیا سونیا اگر اگ دے سمندر وچ آکھ ہوتی اسی اگ دے سمندر وچ کود جاواں گے. اللہ اکبر. حضرت امام الانبیاء علیہ السلام دے غلاموں مقداد رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول سرکار دے غلام کیا سونا اشارہ کرو اگر اگ دے سمندر چاکھو گے تو اسی اگ دے وچ اپنیاں چھلانگا لگا دیں آگے. صدیق اکبر عمر فاروق نے مہاجرین والوں کیا سونیا تیرا اشارہ جو آنکھیں ساڑیاں جاننا قربان، ساڑیاں جاننا قربان. سونیا مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا، تیرے اشارے دے منتظرہ کیوں جے کر یار دے نام دا ملے میں نا
پر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئے پشاں ہٹیے نا۔ صحابہ اکرام علیہم رضوان سرکار نے فرمایا اجلس یا حذیفہ، حذیفہ تو بیٹھ جا۔ ادھر عتبہ شیبہ ولید کافر جڑے نے للکار رہے نے، امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دے غلاموں ہن جڑے لے صحابہ اکرام علیہم رضوان جناب عوف رضی اللہ عنہ، حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ، حضرت معاذ رضی اللہ عنہ، تینوں صحابہ حضور دی بارگاہ یا سیدی یا رسول اللہ سونیا اجازت دے دے، کافر للکار دا پہ آئے۔ امام الانبیاء نے فرمایا جاؤ تلواراں پکڑیاں، میدان کارزار دے اندر، میدان جگ دے اندر۔ عتبہ کہنے لگا تسی کون ہو؟ آکھیا انہ ہے تینوں نہیں پتا اسی محمد عربی دے غلام ہاں، اسی رسول کریم دے غلام ہاں۔ انہوں نے کہا نہیں مہاجر ہو یا انصار؟ فرمایا اسی مہاجر ہاں۔ انہوں نے کہا نہیں تسی واپس مڑ جاؤ، ایڈے دلیر تے ایڈے سردار تے ساڑھے سامنے زمیندار بندے ہون پہلیاں بیجن والے، اسی تواڈے نال لڑن نہیں آئے، ساڑھے مقابلے چلے ہونا جے تے انہاں نو لے آؤ جڑے ہجرت کر کے آئے نے۔ صحابہ بھی گل سن دے پیسان، جدو اے واپس آ گئے نا تو امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے وچ ان کون اٹھے؟ حضرت امیر حمزہ رضی اللہ عنہ، اللہ تے اللہ دے رسول دے شیر اٹھے۔ کون اٹھے؟ حضرت مولا علی مشکل کشا رضی اللہ عنہ۔ کون اٹھے؟ حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ۔ تینوں صحابہ اٹھے، عرض کیتی سونیا انہاں نو اسی دسنے ہیں اجازت ہوئے، اسی دسنے ہیں حکم دیو۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ٹھیک ہے تو انہوں اجازت ہے۔ حفیظ جلندری نے بڑا پیارا ترجمہ کیتا، یہ سن کر امیر حمزہ بو عبیدہ مرتضیٰ نکلے، یہ سن کر امیر حمزہ ابو عبیدہ مرتضیٰ نکلے، لگاتے نعرہ تکبیر وہ شیر خدا نکلے، لگاتے نعرہ تکبیر وہ شیر۔ جس ویلے اے سامنے آئے اللہ اکبر، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ عتبہ دے سامنے، جناب مولا مرتضیٰ ولید دے سامنے، جناب ابو عبیدہ شیبہ دے سامنے، جناب حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک وار کیتا ہے، یہ جناب ایک وار دے نال عتبہ دے ٹکڑے کر کے رکھ دیتے ہیں۔ ادھر جناب مولا مرتضیٰ شیر خدا حلعتا نے ایک وار کیتا ہے، ولید دا دو ٹکڑے کر دیتے۔ ادھر جناب ابو عبیدہ رضی اللہ عنہ وار کیتا ہے۔ سالم شیبہ جڑا ہے جس ویلے شیبہ تیوار ہویا زخمی ہو گیا، اٹھیا حضرت ابو عبیدہ تیوار کر دیتا، جناب ابو عبیدہ زخمی ہو گئے نے۔ مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ عنہ نے ویکھیا ساڈا پیر بھائی زخمی ہو گیا ہے، دوڑ کے آئے نے، آ کے اللہ اکبر اللہ، آ کے شیبہ دا کلام کما کیتا، شیبہ نو واصل جہنم کیتا ہے۔ ادھر جناب ابو عبیدہ نو اٹھایا، ابو عبیدہ دیاں ایل جناب سانساں پیاں چل دیاں نے، چند سانساں جڑیاں نے چل رہیاں نے۔ ابو عبیدہ دعا کر دینے، یا اللہ اونی دیر موت نہ دیویں جدو تک محمد کریم دے قدمہ وچ نہ پہنچ جاواں۔
اونا چر مہلت دے دے 2 گھڑیاں رک جا تقدیر 2 گھڑیاں تقدیر اے مینوں لگیاں توڑ چڑھا لین دے آکھو 2 گھڑیاں مینوں لگیاں توڑ چڑھا لین دے آپے جان حوالے کر دیاں گا آپے جان حوالے میں کر دیاں گا اس جان دا مالک آلین دے جناب ابو عبیدہ رضی اللہ عنہ نے اٹھایا حضور دی بارگاہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب ابو عبیدہ سرکار وال تک کے عرض کر دینے سونا مدینے دیا تاجدارہ شہید ہو جڑا بدر دے جنگ وچ یعنی جنگ میدان جنگ وچ جڑا وہ شہید ہے سونے میں نو تے تواڈے قدمہ چلے آندا ہے کیا میں نو بھی شہادت کا رتبہ ملے گا امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہاں مسکرا کے سرکار نے فرمایا ابو عبیدہ تم ہی شہید ہوئے گا تینوں بھی شہادت کا رتبہ ملے گا سرکار مدینہ امام الانبیاء مازا حق دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت دے قدمات سر رکھے آئے تے سر رکھ کے کی عرض کر دینے بڑی بندہ نوازی کی کہ وقت نزاع آبائے بڑی بندہ نوازی کی کہ وقت نزاع آبائے ذرا ٹھہرو کہ میں کر لوں نظارہ یا رسول اللہ ذرا ٹھہرو کہ میں کر لوں نظارہ آخری ساوانے جناب ابو عبیدہ رضی اللہ عنہ دیاں امام الانبیاء دے قدمہ دے وچ سارے تے کہہ رہے نے جذبات آپ دے اے اشارہ پہ کر دینے ذرا ٹھہرو کہ میں کر لوں نظارہ نظارہ رسول اللہ ذرا ٹھہرو کہ میں کر لوں نظارہ حضرات ذی وقار غزوہ بدر سرکار نے جو صاف بندی کروائی نا صاف بندی 313 سرکار دے جان نثار نال نے صاف بندی کرائی تو رسول عربی علیہ السلام دے ہاتھ مبارک دے وچ سی ایک نیزہ میزے دے اگے او لوہے دا فالا وغیرہ کچھ نہیں لگیا سی لیکن وہ نیزہ نماز سی سرکار دے ہاتھ مبارک دے اندر تے صاف بندی سرکار کروا رہے نے فرمایا بھی صف دے وچ کھڑے ہو تمام صحابہ صف دے اندر کھڑے ہو گئے ایک صحابی حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ جناب سواد رضی اللہ تعالیٰ عنہ آپ نہ صف چو تھوڑا جا باہر نکل کے کھڑے نے سرکار چل دیاں جدو سواد دے قریب آئے نا تو امام الانبیاء علیہ السلام نے حضرت سواد دے نا پیٹ دے ہوتے انج ہلکا جا اشارہ کیتا اس نیزے نال فرمایا پچھے ہٹ کے کھڑا ہو سرکار اگے جان لگے تھے حضرت سواد رضی اللہ عنہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا سرکار نے فرمایا بول عرض کی تھی سونا جنگ دا ماحول ہے سونیا میں نو پتا نہیں میں دنیا تے
رہنا ہے غازی بننا ہے یا شہید ہونا ہے؟ مہذا آگ دے کاجل والیا تساں میرے پیٹ تے نیزہ لگایا وے کملی والیا میں چاہنا ماں اج بدلہ لے لواں امام الانبیاء کریمہ علیہ السلام خدا دے پیارے حبیب منصف اعلیٰ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہاں بدلہ لے سکنا ہے۔ عرض کیتی مدینے دے لاڑیا ودوحا دے چہرے والیا اے مینوں نیزہ پکڑاؤ۔ امام الانبیاء علیہ السلام نے نیزہ نہیں سرکار امام الانبیاء نے نیزہ حضرت سواد دے ہاتھ وچ دے دیتا ہے۔ صحابہ کرام علیہم رضوان دے دل دیاں دھڑکنا تیز ہویاں۔ صدیق اکبر جیسے وفادار صحابی فرما دے نے سواد میرے کولوں بدلہ لے لو پر امام الانبیاء نو کچھ نہ آکھی۔ تینوں نہیں پتا یہ سامنے کون نے جنہاں نو اللہ دے تمام فرشتے درود و سلام جنہاں تے پیش کر دینے جنہاں دے سر تے رب العالمین نے ختم نبوت دا تاج سجایا ہے۔ جناب ابو بکر صدیق بولے، عمر فاروق بولے، دیگر صحابہ فرمایا ساڑھے تو بدلہ لے سانو نیزے مار لا پر سواد آن دینے اے نبی دے غلاموں مینوں نبی پاک نے نیزہ لگایا وے میں امام الانبیاء کو لوں بدلہ امام الانبیاء کو لوں لواں گا۔